گرفتاریاں کرائیاں ہر شے کیتی پر تو ایڈا لچا ہے میں رب ہو گئے انہوں بخش دیتا ہے تو گناہگار ہو گئے او دا گناہ 20 سال اپنے سینے چ لے کے تریا پھرے آئی انہوں گندہ ہی سمجھی آئی انہوں لچا ہی سمجھی آئی اللہ آندہ میں تیرے اس بدگمانی دی وجہ تو تینوں جہنم لاٹ کر دیتی ہے میرا موبائل ہے توجہ میرے وال میرے کل موبائل ہے 10,000 نمبر ہے دے چے سیف ہے تے ویرا انناؤن بہت زیادہ نمبر دے میں میسج آن دے صبح جدو میں کھول دائیں اے دے ویچ میمری پل ہوئی ہوں دیئے ہینگ ہو جاندہ ہے سیٹ جناب جی نہیں چل داؤں پھر میں دے ری سیکل چے جانا ہے میمری ڈیلیٹ کرنا ہے پھر میں جناب یالا وٹس اپ دی میمری ڈیلیٹ کرنا ہے پھر دے چے جناب غیر ضروری ویڈیو ڈیلیٹ کرنا ہے پھر موبائل چلن دے سویرے قابل ہوں دائے میں سوال کرانگا انسان دا بنایا موبائل لیمٹ رکھ دائے یہ دے ویچ وی جناب نہیں جگہ نہیں کہ تو ہر شہری یہ دے چے رکھیں اللہ آندہ ہے تیرا بنایا موبائل میمری زیادہ ہوئے تے نہیں چل داؤ اللہ آندہ ہے اس دماغ ویچ کسے دی میمری لے کے نہ آمین نہیں تے قیامت نو میں بخشنا نہیں دا کنے بندے ویچ گناہگار بیٹھے نے میرے درس قرآن چے جڑے پرہا دا 5 سال والا گناہ گڑے مردے پٹ لیندے نے انہیں انج کیتا نا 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 میرے جتنے دوست باب آئے اوے پترو آج تو 5 سال پہلے تیرے دوست نے کسے لڑکی نال بیٹھ کے پارک چے جوس پیتا ہوئے تے او دے بارے وہ خیال نہیں رکھنا او دی ملاقات تیری عمرے تے ہو جائے او دی ملاقات تیری مسجد چے ہو جائے انہوں اس نظر نہ نہیں ویکنا کہ سمندری دی پارک ویچے ایک لڑکی نل بیٹھا سی جوس پی رہا سی وہ دل اوتھے ہی چھڑ ڈاؤنی ہے ہو سکتا ہے پارک چوں نکلے آوے انہوں چھیڑا لگاوے ڈگ پہ آوے 2 دن ہسپتال رہے آوے ہسپتال ویچ اللہ کو معافی مانگ لی ہوئے تے ویرا انہوں تے اللہ بخش دینا ہے تیرا کی بنے گا کسی کے معاملات کو یاد نہ رکھو کسے دیاں گلہ اپنے دل چی یاد نہ رکھو کسے دے گناہ اپنے دماغ چی یاد تیری بربادی دا سبب بن جائے گا اپنے دلوں کو سب اللہ دے نبی فرمان دینے زمزم مسجد دی بستی ویچے جڑا بندہ رات نو سون لگ گیا ہوں اپنا دل صاف کر کے سون دائے اور سویں گا سمندری ویچے اکھ سمندری چے بند ہوئے گی اگر موت آگی تے اکھ جنت ویچے کھلے گی اگر موت آگئی سعود صاحب عبدالحفیظ صاحب تو آنکھ جنت چ کھلے گا اللہ دی قسمیں آج دا درس قرآن کدی دل میں چلے جائیں تیری زندگی چے انشاءاللہ انقلاب آ جائے گا ہر بندہ میں ویکھ رہے ہیں آنکھاں چوہاں سونے بندے سوچ دے پہنے منو پتا آج میمری بھی خالی کر دے پہنے ڈیلیٹ کر دے پہنے اور حق والی ایک جملہ سن لو اپنا گناہ بھی نہیں یاد رکھنا جدو مالک نے گناہ معاف کر دیتے ہیں اور پچھلے گناہ نیکیاں چے تبدیل کر دیتے پھر تو کون نہ اپنا یاد رکھ والا اور اتھے جملہ سننے والا ہے اللہ اکبر اللہ آؤ مسلمان بھائیو امام الانبیاء دا کلمہ پڑھنے والا اپنا کردار بناؤ حضرت امام قرطبی رحمت اللہ علیہ تفسیر قرطبی چلے دینے مدینہ النبی ہے ایک عورت فوت ہوگی ایدے جنازے نل پرہا بھی شامل رشتہ دار بھی شامل ہے ایدی قبر میں چینو لا دلاتا واپس آئے اپنی ایمان واندہ ماں میری بہن دی قبر جو میرے کاغذ ڈگ پہنے ماں دی پتر کسے نو دسینا قبر پٹ کے تے وچو کاغذ کا ڈلاؤ پھر سلیپ مارا کھائیں ایک قبر پٹ دا پیا ہے وچو خوفناک آوازاں شروع ہو گیا نے انہیں ویڈا سلیپ پٹائی اگ دے لمبو باہر نکل آئے انہیں فورن مٹی پا دیتے دوڑے آیا آدھا ماں اج میں عجیب واقعہ ویکھے آئے میری پہن دی قبر وچ اگ بھل دی پئی ہے چیخو پکار دیاں آوازاں نے مینوں دس میری پہن دا کردار کیویں دا ہے اج موضوع کردار دا اچھا بن جاؤ کسے دے سامنے اچھا کردار رکھی تیری گواہی پا دوے گا دفتر وچ اچھا کردار رکھو مسجد وچ اچھا کردار رکھو گلی وچ اچھا کردار رکھو بازار وچ اچھا کردار رکھو اللہ اکبر اللہ پھر اللہ تیرا ایمان جناب اعلیٰ قبول کر لے گا گوائیاں پھسا دے دیاں گوائیاں اچھیاں بنا کے جائیں گوائیاں اچھیاں بنا کے جائیں گوائیاں اچھیاں چھڑ کے جائیں اچھے رویے اچھے طور طریقے چھڑ کے جائیں ذرا توجہ میرے وال
ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو نبیان دے سردار دا کلمہ پڑھنے والے بیٹھے اللہ دے گھر ویچے او دی بات نو دھیان نہ سنیا کرو اور کنہ مجمع آئے میں چاہنا آج پیغام دواں سمندری ویچے لفظ سننے والا ہے میں شروع تو درس شروع کیتا ہے کردار تے موضوع رکھے ہیں اپنا کردار بناونا اللہ اکبر اے بی بی کی کہہ دی پتر جان دی کر مریاں دے عیب نہیں بیان کری دے مریاں دے عیب نہیں بیان کری دے آندہ نہیں اماں تینو دسنا پہنا ہے آندھی سون میں پتراؤ تیری پہن دے دو گناہ منو یاد نہیں اماں دس ہے آندھی وے پتراؤ تیری پہن جدو گوانڈی گلاں کر دے سی ایک کان لگا لگا کے سنیاں کر دے سی سویرے محلے چ بیان کر دے سی تے قرآن آندہ ولا تجسسو کسے دی جسوسی نہیں کرنی ٹو نہیں رکھنی کسے دی وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً خراب خبر کہن دیئے کلیاں آنائی اندھیرے بڑے نے سب بڑے نے تمہیں بڑے نے بستی ہوئے جتے آنائی آنائی جانا واپس نہیں لکھے آؤ ہر بستی چو واپس جانا لکھے آئے افغانستان دے مہاجر واپس جا رہے نے سمندری آیا ہے واپس چلے جانا ہے لوروں آیا ہے واپس چلے جانا ہے لیل پروں آیا ہے واپس چلے جانا ہے پر جڑی بستی چار پراواں نے موڈیاں تے چھڑ کے آنا ہے آن والیاں تے کہانیاں ہی مکیاں نے 28 سال ہو گئے نے میں اپنے باپ دے انتظار ویچے کدی فون ہی نہیں آیا چھڑ بجرے اڈ شہباز گئے میرا ایک دن بیٹا میں نے کہنا پاپا آپ میری بہنوں سے بڑا پیار کرتے ہیں میں نے بولا بیٹا میں یتیمی دیکھی ہوئی ہے باپ تو بنا تیاں کیویں پل دیاں نے باپ تو بنا پتر کیویں پل دینے کہتا پاپا مجھے جھڑک لیتے ہیں میری بہنوں کو کبھی نہیں جھڑکاؤں تو میں نے پیار سے گلے لگایا اور محبت برے لفظ کہا بیٹا نوریز ناصر مدنی تو جوان ہو گیا ہے میرے تمہیں کادو چا کھڑ لے آئے تے میں تینوں ہی نہیں ماریا کدی انجھے جھڑک لینا ہے پر انہوں نے کدی جھڑکے ہمیں نہیں تیانوں میں نے کہتا پاپا آپ ان کو نہیں جھڑکتے ان کی بات ہر ایک مان لیتے میں کہا بیٹا بتاؤں میں تیری بہنوں کو کیوں نہیں جھڑکتا مہمانوں کو کون جھڑکتا ہے مہمانوں کو مارا تو نہیں نہ جاتا میں کہا میریاں مہمان بیٹیاں نے اللہ جڑے تیاں دے دکھی بیٹھے نے اللہ کران دے سوہ دے دے اس مجمع چ میرا ایک یار بیٹھا ہے اور بھی یار بیٹھے نے اللہ کران دے سکھ دے دینا تیرے دین دیاں بڑیاں کرم نوازیاں نے دھیاں رانیاں کنہ جمیاں تے کنہ لے چانیاں اور سمندری چ ایک رسم دا بھی رد کر جاوانا جدو ماں فوت ہو جائے جدو بیوی فوت ہو جائے وہ پتروں کھڑے ہو جایا کرو نانا کفن لے کے آوے ماما کفن لے کے آوے کفن واپس کر دیا کرو نانا جی تیانو شگنا والے تسی سوٹ پواندے ہی سونے لگ دے جے اسی کفن اپنی مانو آپ دینا ہے جنہیں پیڑ تے چھریاں کھا کے ساڑھے وارث جمے نے یہ رواج ختم کر دو اپنی بیوی کا کفن سسرال سے نہ لیا کرو اور اگلی رسم بھی گندی ہے اپنی بیوی دی روٹی بھی کڑما تو نہ لیا کرو اور لوگو جدے باپ نے تیری 400 بندے دی جانج نو روٹی دیتی آج مریتے دے رشتے دار آئے نے تو روٹیاں بھی انہوں کو پکا رہے ہیں اپنی بیوی کو کفن نہ دینے دیا کرو میکے والوں کو کھڑے ہو جایا کرو 5000 چے حق مہر لیا تے کروڑاں دی راکھی کر کے قبراں چے چلیے تے خامد کھڑا ہو جاوے کرے بھئی نہیں بھئی میری عمر گزر گئی ہے دے نال
میرے وارث جمے اس ویلی چ کتے بولنے سی، الو بولنے سی، کتے ہگنے سی، انہیں وارث جمے وہ دی قبر تے کھلو کے کیا کرائی سلوٹ یو مائی وائف، میری بیوی تین میں مرن تو بعد بھی سلوٹ مارنا ہے کہ 5 وارث جم کے گئی ہیں اور کدی گھر دی سوئی بھی نہیں گواچن دیتی سی۔ اور میرے بھائیوں اپنی بیوی کو کفن خود دیا کرو، وہ جنہیں ساری زندگی تیرا پردہ رکھا ہے، جاندی وار دا پردہ بھی نہیں دے سکتا، جنہیں ساری عمر تیرے پردے رکھے، تیرا لباس ہے، قرآن نے اس کو وہ لباس کہا ہے، اور تم جب مرضی کہتے ہو نکلو میرے گھر سے، چلو نکلو میرے گھر سے، دولن بن کے آتی ہے، ہڈیاں دا پنجر بن کے قبران چلے جاندی، تو کہنا نکل میرے گھر۔ یہ بات سن سن کے میرے کان پک گئے، میں نے فیصلہ کیا اپنی 4 بیٹیوں کے لگ لگ مکان ان کے نام کر دیے، لو تیو جنہ لوکاں کہنا تیاں دا مکان نہیں ہوندہ، تے لو پھر تاڑے باپ نے نام لاتا تانوں نہیں کوئی کہے گا تیاں دا مکان نہیں ہوندہ۔ میں آپ کے لیے بھی ہاتھ جوڑتا ہوں، 2 مرلے اپنی تیاں دے نام ضرور لا دو، رل جائیں گی بیٹیاں، اللہ کی قسم ہے۔ آج کتنے میرے بزرگ بیٹھے ہیں، ہم اپنی بیٹیوں کے آنکھ کھا جاتے، بہنوں کے آنکھ کھا جاتے، رونے ڈالے ہوئے کہ فلان ملک حق نہیں دیتا، فلان نہیں دیتا، وہ بھائی ہم خود کھا جاتے اپنی بیٹیوں کے آنکھ، بہنوں کے آنکھ کھا گئے۔ مہندے بیٹا دجائے دا گناہ ہے، اے بیٹی جڑی ہے نماز پڑھ دی ضرور سی پر ویلے کویلے پڑھ دی سی، حکیم الصلاۃ وآت الزکاۃ ورکعوا مع الراکعین۔ زندگی دا پتہ کوئی نہیں کیڑے والے موت آ جانی ہے، میرا موت دے فیصلے ٹالنے۔ اج میں تینوں ایک گل کراں، تیری عمر 70 سال ہے، تیرا بندہ فیکٹری دا باس مالک 3 وار آواز مارے، کنی وار انہیں اندر ٹیبل تے بیل رکھی ہے، وہ اندروں بیل ماردہ ہے، بولو کی ماردہ ہے؟ بیل ماردہ ہے، بندے ٹلی وال منہ کر کے کھڑے ہوندے نے، کدوں بیل آئے تے میں اندر جاواں، 3 آوازاں تے تو اندر نہ جائیں، تینوں نوکری تو فارغ کر دے گا، آکھے گا تو میری آواز نہیں سنی، تنہا کا دی لینا ہے، تینوں رکھے اس کام لیے کہ جدوں بلاواں تو پہنچ جائیں۔ ایک کوئی مثال کافی ہے، جے تیرے چ غیرت دا مادہ آیا، یہ تو وڈی مثال دین دی مینوں لوڑ ہی نہیں پینی، جے تیرا ضمیر تھوڑا جا بھی جاگدا آیا، وہ تیرا مالک فیکٹری دا بیل دے وے تے تو پجا بچا بوا کھول کے اندر وڑ جانا ہے۔ میں افسراں کول جانا ہے، باہر کھڑے ہوندے نے بندے او دے تو بھی زیادہ چکنے، دوا بوا کھول کے اندر سلوٹ مار دے، چوک چوک کے گلاں کر دینے۔ اوے ویرا سمندری والیا تو 3 آوازاں نہ سنے، مالک گیٹ بند کر دیندا ہے، نوکری تو کڈ دیندا ہے، او دا جگرا وے 70 سال ہو گئے نے، ہر مسجد 4 سپیکراں چوں تیرے کنا چ آواز بھیجدا ہے، تو ایک تے بھی نہیں ہوندا، 4 سپیکر لگے مسجداں دے اوپر نہیں آندی۔ مہندے نماز پڑھ دی ضرور سی پر ویلے کویلے پڑھ دی سی، انہوں قبر دا عذاب مل گیا ہے۔ 2 قسم دے بندیاں تے صحیح بخاری چ لکھے آئے، حضرت امام بخاری 194 ہجری چ پیدا ہے، نبی پاک تو 184 سال بعد پیدا ہے، عرب پتی باپ دے پتر، عرب پتی آپ بھی تے ویرا کڈا وڈا امام، 63 سال عمر پائی ہے، 36 سال دی عمر چ صحیح بخاری لکھی ہے، ویرا نبی نے ہو کے 50,000 حدیث زبانی یاد کی تھی، 6 لاکھ حدیث رسول اپنے سینے چ رکھیے۔ او امام بخاری 7,07,297 حدیثاں صحیح بخاری چ چھانٹی کر کے لکھی ہیں۔ جامع صحیح بخاری سارا دین سیف کرتا انہوں جامع کہندے نے، جدے چ دین دیاں ساریاں گلاں ضروری عمل سیف کرتے جان، انہوں جامع صحیح بخاری کہندے نے۔ 7,297 حدیثاں لکھی ہیں۔ او امام بخاری نے حدیث لکھی ہے، تسی حیران ہو جو گے، ایک
کتھوں حدیث مدنی نے کڈی ہے صحیح بخاری چ لکھی ہے نبی پاک نے فرمایا مینوں دو بندیاں تے رشک ہوندا ہے تینوں کوٹھی ویکھ کے رشک ہوندا ہے تینوں گڈی ویکھ کے رشک ہوندا ہے تینوں دکان چلدی ویکھ کے رشک ہوندا ہے تینوں کپڑے تے کڑیاں تے جُتیاں تے موبائل تے لوکاں دیاں خوبصورتیاں ویکھ کے رشک ہوندا ہے فلانے دی نو بڑی سونی ہے فلانے دا جوائی بڑا سونا ہے فلانے دی گلی بڑی سونی ہے فلانے دا شہر بڑا سونا ہے فلانے دی پارک بڑی سونی ہے حضرت امام ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ فتح الباری انہاں لکھی ہے شرح صحیح بخاری انہاں نے جناب نبی بلوغ المرام دے معلق امام ابن حجر لکھ دے نے بلوغ المرام جے گل سنیا جے دھیان نال کہندے نے جدوں سمندری دے کسے خوبصورت جگہ تے خوبصورت بندے کول خوبصورت گڈی کول خوبصورت دنیا دی چیز کو کڑائیں تے ویکھ کے کہنا الدنیا سجن المومن و جنت الکافر یہ دنیا تو کچھ بھی نہیں اصل خوبصورتی تو جنت میں ہے یہ ہے زندگی یہ ہے اصل زندگی الدنیا سجن المومن و جنت الکافر اللہ کہتا ہے اس کو دل نہیں لگانا یہ ریل گاڑی میں بیٹھتے ہیں بس میں بیٹھتے ہیں رکشے میں بیٹھتے ہیں کتنا خوبصورت ہوتا ہے نئی نئی گڈیاں وہ دی سیٹ سونی وہ دا پردہ سونا پر جدو سٹاپ آندا ہے بندہ وہ دے ال ویکھدا ہے نہیں ویکھ بھجن دی کردا ہے ایک منٹ پہلو ہی گڈی چ کھڑا ہو جاندا ہے کہ میں سٹاپ تے اترنا نہ سیٹ دیکھی نہ پردہ دیکھیا نہ سیٹ دی پولی جی جگہ دیکھی کہ یار بڑے آرام دے والی سیٹ نہ دے جناب اللہ لوازمات دیکھے اس گڈی دی سیٹ چھڑی تھلے اللہ آندا ہے ایک گڈی ہے تو تے بیٹھا ہے بس سٹاپ ہونا رہا کتنے دوست احباب بیٹھے جے میرے بھائیوں زندگی کا پتہ میرا ایک دوست ہے اس کی 25-30 سال کی جوان بیٹی پرسوں میں ایک افسر کے پاس بیٹھا تھا فیصلہ آباد واسا کے ڈائریکٹر تھے تو ان کے پاس ان کا بھائی بھی افسر تھا اور گجرات سے آیا تھا تو وہ مجھے رونے لگ پڑا کہتا 20 سال کی جوان بیٹی کواری اللہ کے پاس چلے گی واش روم میں گئی ہے غسل کرتی ٹیک ہوا اللہ کے پاس چلے گی میں آپ کو بھی نصیحت کروں گا کہ یہ واش روموں کی کنڈیاں نہ لگایا کریں یہ بہت نازک دور چل رہا ہے جب غسل کرنے لگو تو اس کے اوپر کوئی کپڑا لٹکا دو باہر کوئی چیز کسی کو کہو کنڈی لگا دو باہر سے کہ میں آواز نہ دے سکوں تو دیکھ لینا آج کتنی مائیں بوڑھے بزرگ واش روموں میں ٹیک ہو رہے اور کنڈیاں توڑ کے نکالے جا رہے ہیں میرے بھائیوں زندگی کا کوئی پتہ نہیں ہے یہ بلڈ پریشر شوٹ ہو رہا ہے یہ بیماریاں اندر سے تیرے اندر چل رہی ہیں تجھے پتہ نہیں چلتا دل کے ٹیک اور یہ شجاع آباد میں جوان بیٹی نے اپنے باپ کو جگر کا ٹکڑا دیا اور باپ بچ گیا اور بیٹی مر گئی زندگی کا کیا پتہ اپنے سیکھا کرو ان چیزوں سے کیا جملہ میں تیرے اندر سمجھانا ہے امام بخاری نے حدیث لکھی ہے تے میں تین سنان لگائیں امام بخاری لکھ دے رہے دو بندیاں تے رشک نبی پاک نے کیتا ہے پہلا بندہ ہوئے ہن کئی بندے پچھتاؤں گے جنہاں رمضان چ قرآن نہیں پڑھیا میں حدیث پیش کرن لگا ہے میرے نبی فرماندے نے مینوں اس بندے تے رشک ہوندا ہے جڑا قرآن دی تلاوت زیادہ کردا ہے دو قسم دے صرف بندے تے حضور نے رشک کیتا ہے پہلا بندہ جڑا قرآن زیادہ پڑھدا ہے اچھا بھئی اتنے وزیر آباد ایک ڈبل شاہ ہویا ہے تے ڈبل شاہ نو پیسے کلو دیتے تو انہیں 2 کلو دیتے پائیا دیتے تے ادھا کلو دیتے ادھا کلو دیتے تو انہیں کلو دیتے انہیں اعتماد بنایا بولو بھئی ایسی یہ جناب سنیں وہ وزیر آباد کا ڈبل شاہ اس نے پیسے ڈبل کر دیے یہ قوم کتنی آمک ہو چکی ہے بندے پہ انٹرسٹ کر کے یقین کر کے اس کو پیسے جمع کرا کے ڈبل کرا لیتے ہیں اللہ کہتا جو رمضان میں ایک قرآن پڑھتا ہے میں 700 قرآن کا ثواب لکھ دیتا ہوں مگر ہم نے پڑھا ہی میری بیٹی حکیم صاحب میری بیگم میرے نہ شرط لالی روزیاں سو صاحب کہنے لگی ہم نے دیکھنا ہے قرآن آپ زیادہ پڑھتے یا ہم زیادہ پڑھتے تو میں نے کہا ٹھیک اور میں گاڑی میں قرآن رکھ لیا گاڑی میں سیٹ پہ بیٹھا ہوتا ہوں میرے پاس ٹائم ہی ٹائم تو میں موبائل سائڈ تے رکھیا قرآن پڑھنا وہ فون کرو آنا لوکاں دے گھروں تے آندے نے فون فلانی شے مکی مینوں فون آنا کنے سپارے پڑھ لے تے میں کہنا اینے تے میں کہنا تسی کنے پڑھ لے اینے جو نہ پیچھے ہونا تے جناب سپیڈ ودا دینی جے میں پیچھے ہونا میں سپیڈ ایک دن میں ایک
घंटे डेढ़ दो च ना सफ़र करद्या उन्होंने ने 4 सपारे मेरे तो अगे लंघे, मैं भी फिर 4 सपारे पढ़ के ही अपनी गाड़ी च उतरिया। तो पहलो कुरान तो मैं ही पढ़िया। तानू यह दसन का मकसद है, ये रियाकारी नहीं, सिर्फ तानू तरगीब दिलाने ली कि अपने घरां च अगर शर्त भी लानी तो इंज लाओ, दीन दी लाओ। अपने बच्चियां नू दसो कि तुसा केड़ी काम दे अंदर शर्त लानी। मेरा बेटा ना इंग्लिश से नंबर कम आए और इस्लामियात से उसको 100 नंबर आए। तो मैंने उसको पूछा भी आपको इंग्लिश में नंबर क्यों कम आए? तो कहने लगा पापा मैंने कौन सा अंग्रेज़ बनना है, मौलवी का बेटा हूँ, इस्लामियात में तो पूरे आए हैं। मेरा दिल खुश कर दिया उसने ये बात करके। मैं कहता 100 नंबर मैं लिया इस्लामियात तो मैं तो मौलवी का पुत्र है, तो मौलवी बनना, आप इंग्लिश नू की करना। तो दिल खुश हो गया। आज कितने दोस्त है बाप बैठे हैं अपने घरों का माहौल बनाए। मेरे घर में माहौल ये है, बस मैं अपनी बेटियों को बेटों को यही कहता हूँ, तेन मैं उम्रा करावांगा, तू ऐ काम कर ले, तू इन्नियां नमाज़ां जमात ना पढ़। मैं एक दिन मेरे तो सिक्योरिटी रीज़न होंदा है, मैं घर नमाज पढ़ना है, तो मेरा बेटा मेरे कोल खड़ा, मैं चल बेटा जमात कराएं। कहता पापा घर में नमाज नहीं होती, मैंने मस्जिद जाना। हूँ उसको तो नहीं ना पता भी मेरे पापा के कितने मसाइल हैं। तो मैं उसको बोला कि आप जाएं, अल्लाह की कसम है सारे वापसी तक जब तक वो आया नहीं मेरे दिल से दुआएं निकलती रही, बस दुआएं निकलती। पुत्रो माँ बाप को तुझसे कुछ नहीं चाहिए, सिर्फ तुहानू यही उन्होंने चाहिए है कि साड़ी आखिरत का जरिया नजात बन जाए। पुत्रो अज नीयत करो सारे मिल के, जिन्हें मेरे बुजुर्ग बैठे ने, पुत्र भी बैठे, चन भी बैठे, नीयत कर लो। कदी भी नहीं कहना अल्लाह सानू ज़मीन का वारस दे, जदों भी मंगना अल्लाह मेरी मगरों दुआ करने वाला दे दे, मेरे मगरों मेरी नजात वाला पुत्र दे दे। वारस तो होंदा ही है, नीयत बदल लो। मैं कितने लोगों के मुंह से सुना है कि दुआ करो जी अल्लाह वारस दे दे। ओए वारस बना के करना की, वेखना ना किन्ने की जमीन तक कीता है। ओए ये मानो अल्लाह मुझे ऐसा बेटा दे दे, मैं मर जाऊं तो मेरी कब्र पे जाके कहे रब्बाना ग़फ़िर ली वाले वाले। जेड़े बच्चे मैनू बचपन तो सुनते ने ज़ेब, ये सारे पूछो 28 साल हो गए ने, मेरी अखां च आंसू ही रहंदे ने तकरीर च। तो मैंने अपने बाप के लिए आंसू बहाता, उनकी मोहब्बत नहीं हमें मिली और उनके लिए दुआ करता रहता। आप बताएं कब से मैं माँ की शान बयान करता हूँ। एक वक़्त आया था मौलवियों ने कहा इसको माँ की शान ही आती है। आज सारे मौलवी माँ की शान बयान करते, बहनों की करते हैं। मेरी अल्लाह ने तहरीक कामयाब कर दी। 28 सालों में मैंने जहाँ जहाँ माँ बाप की शान सुनाई, बेटियों की, बहनों की, लोगों ने हिस्से दिए, माँ बाप की इज्जत शुरू कर दी मेरे भाइयों। और जब मेरा बच्चा मुझे फ़ोन पे कहता ना जी पापा जी, उस दिन मेरा दिल खुश हो जाता है कि अल्लाह तू मैनू जिंदगी ने बदल देता है। मैं लोगों को आना सा जी करके बुलाओ, आज मेरी औलाद भी जी करके बुलाओ। अल्लाह दुनिया च वक़्त कितने दोस्त अहबाब हैं। पहला बंदा इमाम बुखारी ने लिखा है कि जो ज़्यादा कुरान पढ़ता है मुस्तफ़ा उहदे पे रशक कर दे। तो किन्ने बंदे हाथ खड़े करते हैं जिहदे ते नबी पाक रशक करन, वो बनना चाहता बंदा हाथ खड़े करो हाँ जिहदे ते हज़ूर रशक करन। माशाअल्लाह बड़ी यार, हाथ नहीं थले करना, चुको चुको चुको, सारे चाहते हैं, सारे नीयत नहीं, सारे इरादा कर लो, पक्का इरादा, पक्का है नीयत ते दिल दी है ना, तो नीयत है तो हथ खड़ा कर दिता है ना। चुको चुको जरा जिहदे चाहता कि हज़ूर मेरे ते रशक करन, ते बस अज जिंदगी च वादा कर लो कि असी जेड़ा फारग टाइम लगे कुरान की तिलावत करांगे इंशाअल्लाह। दोबारा हाथ चुको जरा, हुण मैनूं पता लगे। माशाअल्लाह, वाह वाह, अल्लाह की कसम है फारग टाइम कुरान तर्जमे नाल पढ़ो, तुहानूं लज्जत आएगी कुरान पढ़न। कुरान तर्जमे न पढ़ो। दारुस्सलाम मकतबा है, हाफ़िज़ सलाहुद्दीन यूसुफ साहब ने जनाब वाला वो कुरान का तर्जमा तफसीर लिखी, वो कुरान ले, उसको बोलो कि लफ्ज़ी तर्जमे वाला हमें कुरान दे दो। हाँ हाँ हाँ, पहला बंदा जिहदे ते नबी पाक ने रशक किया जिहड़ा कुरान ज़्यादा पढ़ता है, ते दूसरा नबी करीम ने फरमाया मैनूं रशक है जिहदी जेब च पैसे होण ते रस्ते च आंदियां जांदियां किते ना किते सदका खैरात ही करता रहे, वह हाथ रुके ही ना, तो हजूर ने फरमाया मैनूं उहदे ते रशक आता है। तो ज़ेब बेटे को मैं कहूँगा, इस मैं रफ़ाई काम ही लोगों को कहता हूँ, तो आप इस मस्जिद में एक फ्रिज रख दें। किधर है ज़ेब बेटा? एक फ्रिज रखो उस नुक्कर में जहाँ वो बाबा जी बैठे हैं, और उसमें चॉकलेटें रखो,
اس میں فروٹ رکھو، کھجورے رکھو، جوس رکھو، پانی رکھو. جڑا بچہ آوے فریج کھولے چاکلیٹ کھائے، جڑا بچہ آئے پانی پیے، جڑا بچہ آئے فروٹ کھائے. اللہ کی قسم عربوں کی مسجدوں میں نے دیکھا ہے کہ مسجدوں میں فریجیں رکھی ہوئی ہیں اور ادھر سے نکال کے لوگ کھجورے. میں نے زندگی میں جتنی کھجوروں کی قسمیں یاد کی ہیں نا وہ اللہ کے گھر سے یاد کی. کیسے؟ میں حج پہ گیا تھا، حج پہ ٹائم بڑا ہوتا ہے حجیوں کے پاس، تو ہوٹل چ میں نماز نہ پڑھنی، مینوں نہ کہنا میں نہیں میں مسیتے جانا. تو مسجد چ گیا نا، اوتھے تے ڈر ہی کوئی نہیں نہ ہوندا، اوتھے قتل جنہیں کرنا انہیں بھرنا بھی. ساڈے تے اتنے بھائی اکثر قتل ہی مسجداں چ ہوندے، بندہ سویرے نماز پڑھن جا رہا تو پھڑ لو تھڑا مار کے. کبھی ایسے ہی ہو رہا ہے نا اتنے تے بھائی صبح دی نماز پڑھنے واسطے بھی لوگ ہزار ورہ سوچ دیں. ادھر میرا دوست ہے کوئی پتہ نہیں فیصل آباد کے پنڈی پٹیاں، وہ ایم پی اے تصابت، تو وہ صبح کی نماز پڑھنے گیا تو گارڈ وغیرہ کار ہی چھوڑ گیا، تو اگے تھڑا مار کے بیٹھے تو نہ اتھے ہی تیر کر دیا. وہ میں مسجد چ گیا سعودی عرب، اور جتنی نمازیں میں پڑھنے جاتا تھا نا ہر نماز پہ اس مسجد کی فریج میں نئی سی نئی کھجور پڑی ہوتی، نئی سی نئی قسم. اور میں اتوں کھجوراں کڑھ کے نام ہی یاد کیتے تے کھانیاں بھی. تے بندے مینوں کہندے تسی اس مسیتے جاندے ہو؟ میں کہا بھائی منڈی چ انیاں کھجوراں نہیں ہوندیاں جنیاں اس مسیتے ہوندیاں. تے میں کہا بھائی میں جانا ہی جانا. وہ میرے نال وہ بھی جان لگ پے. اچھا ایک کھجور میں اتوں کھادی کھڈ کے وہ گلے چنج کھور کے نا تے سینے تک ٹھنڈ پئی. وہ میں لبدا پھرا مارکیٹ چوں یار، وہ کہندے جی وہ ڈوکے نے فریج دے وچ پے ہوندے نے بس کھائی جو. اچھا اینے ڈوکے وہ مزیدار بندہ بیٹھا بڑا ڈبا کھا جاندا. کیوں جی؟ ہاں وہ میں نا پھر میں وہ ایک ڈبا لیا حاجیاں دی گڈی چ میں بیٹھا، میں سارے نوں تقسیم کیتی. پھر میں ذہن بنا لیا کہ جنوں کھوانی ہے کھجور کھوانی. کنے بندے وعدہ کر دے کہ اس مسجد اسی فریج رکھاں گے. کیوں بھئی اے مسجد والے تے ایتھے فریج رکھو. تے جیڑا بچہ بابا فرید ہے نا پاک پتن والے، انہاں دی ماں مسلے تھلے شکر رکھ دیندی سی تے کہندی سی پتر فرید تو نماز پڑھیا کر تینوں شکر لبے گی. تو تھلے شکر انہیں چکنی تے شکر لبنی. تے ساڈے جننے نے تہاڈے بھی بچے نمازی بن سکدے نے جے تسی اپنی جیب چ. ساڈے بابیاں تے اپنی جیباں دابے رکھے نے نا کہ بالاں نوں مسیح تے دابے مارنے نے. سچی گل کر. اوتھے حکیم صاحب میں ویکھیا سو صاحب عربیاں نے نا بیلٹ پائے ہوندے نے پیٹ نال بیلٹ، تے ایک بیلٹ بچے دی لات نال بنیا ہوندا ہے. وہ بچہ پھردا بھی رہے پر دور نہیں جاندا تے رہندا اوتھے ہی ہے کیونکہ بیلٹ لگا ہوندا ہے. اپنے بچوں کو ذہن بنا دیں کہ ہم نے مسجد میں لانا ہے. اگر ماں پیو دی قبر تے جاؤ تے بچے نوں انگل پھڑ کے نال لے جاؤ. یہ نہ کیا کرو ڈر جائے گا بچہ قبراں تو ڈر جو. بچہ گھر نہیں ڈردا قبراں تو کٹھا ڈرنا. قبراں تو لے جایا کرو نال. تے بچہ پوچھے نا پاپا یہ کس کی قبر ہے تو بولو یہ میرے پاپا کی قبر ہے. تو انشاءاللہ کل بچہ تیرا بھی پھر اپنے بچے نوں انگل لا کے آئے گا کہ یہ میرے پاپا کی قبر ہے. تو اس طرح تربیت کرا کر. تو اللہ سے دعا ہے اللہ جتنے بیٹھے نے دل صاف کرنے دی توفیق دے. اے شعر پڑھنا ہے. اس کلمے دراز نے آرے نے اس ڈوب دے بیڑے تارے نے سانو دسیا نبی پیارے نے پڑھ لا الہ. اقرا سارے کلمہ توحید پڑھ لو. حق لا الہ لا جدو آخری ہون سا اللہ پڑھا لا الہ لا. میری لگے توڑ نبا اللہ پڑھا لا الہ لا. جدو قبر دے وچ سوال ہوئے من بھی کا دا اعلان ہوئے ہر مومن دے منہ تے اظہار ہوئے ساڈا مرشد سرور صلی اللہ. پڑھو ساڈا مرشد سر. قبر چ سوال ہونا ہے تو سارے پڑھ لو ساڈا مرشد سرور. اے میرا جمعہ آ رہا مرکز خاتم النبیین
اہل حدیث مین بگلا جبوکا روڈ خالصہ چوک تو اشتہار بھی لگا 11 اپریل یعنی